احوال عاشقان سلف۔ حال جان توں پہلیاں عاشقاں دا، رب نبی دا عشق چتاریا ای۔ آدم حوا بہشت تھیں کڈھ باہر، اتے زمیں دے آن پساریا ای۔ بھل زکریے لئی پناہ ہیثم، آرے نال اوہ چیریا چاریا ای۔ اسماعیل نوں باپ نے ذبح کیتا، چخا وچ خلیل الاریا ای۔ سلیمان تے پلک وچ قہر ہویا، کیتا تخت توں لاہ بٹھیاریا ای۔ مارے حسن حسین یزیدیاں نے، اگے رب دے حال پکاریا ای۔ دنیا داراں دے عشق دا حال دساں، مرزا اگ نوں سونپ سپاریا ای۔ شیریں نال فرہاد دے گئی گزری، چندر بدن دے نال ماریا ای۔ کام روپ تے دوسری کام لٹاں، کوراں جام دا عشق نتاریا ای۔ روڈا وڈھ کے ڈکرے ندی پایا، سولی نال منصور دکھیاریا ای۔ سسی سنے پنوں زمیں غرق ہوئے، زہر دے کے ہیر نوں ماریا ای۔ عاجز مجنوں دے تن وچ دب سوئی، کاروں زمیں دے وچ نگاریا ای۔ شمس ڈھول جھل کے بھٹھ ماچھیاں دے، بائی مصری نے دکھ سہاریا ای۔ سوہنی ڈب موئی ماہیوال پچھے، یوسف کھوہے دے وچ اتاریا ای۔ حضرت شیخ سنان نے عشق پچھے، آپ سانسیاں دے سور چاریا ای۔ عشق بائی امیر دا خوب ہویا، دم دوہاں نے کھڑے گزاریا ای۔ فقر بادشاہ ملک حضور جاسن، رنگ رنگ دے محل اساریا ای۔ وارث شاہ حکیمے ملکی وقت پایا، دھپے بنھ کے چا گھلیاریا ای۔